عبادت کرو، درود پاک پڑھو سارے سارے. جنہوں نے سان دبے کوشش کرو، بہت بڑی عبادت ہے درود پاک پڑھ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، اہل بیت دشمن تے لعنت، مخدومہ کائنات سین دے دشمن تے لعنت. حاضری ہے تھوڑا جہا میں سبق سنے نا چا تے مولا دے بہترین مدہ میرے تو کئی درجے سینئر پڑھن والے تشریف رکھ دین. میرا پہلے تو میں آخیا بھائی حاضری تھی ونجے تے بعد ضد کر گیا. میں کوشش کریں لگنا تو اگو آکھن دی بھائی پیروں کو آ دیں بھائی اگلے سال ڈیٹ چینج کریں. انہیں تو نبھاونی ہے مجبوری ہے تے ہے جو مجلس امام حسین دی کراونی ہے تے بعد تھوڑے جہاں ڈیٹ تبدیل چکرے سن تو مومن ہی سوکھے تھی ویسے نے آپ ہی سوکھے تھی ایویں نہ سن. میں وارث قرآن دا تھوڑا جہا ذکر کرن چا وت ڈاڑی آڑے ان شاء اللہ میں سنگیڑا حال تے پڑھنا ہے تقریباً ٹائم کہڑے اتھا ساڑھے ہاں ساڑھے نو بجے ان شاء اللہ سوا نو زندگی وفا کی تھی علاقے چی ہاں تقریباً. مالک پہ فرمیندے سارا دین سجدے چ سر رکھ سجدہ تیرے تھوڑا ہے نعمتاں میری زیادہ تھکے بیٹھے پہ گلا نہیں وطن ہے میں جاننا تے جڑا بندہ بول سکدا ان کو منت کھڑا کرنا جڑی کو زبان مالک دیتی واسطے یا حسین دی مجلس وچ بولے یا مسجد وچ بولے. انہاں دے دروازے تے آون والا کوئی سلمان بنائے، کوئی کمبر بنائے، کوئی میسم تیمار بنائے. میسم کو جناب علی علیہ السلام فرمائے جڑا سامنے خجی والا درخت ہے میں دی محبت دی تے کوئی خجی نال لٹکایا ویسی سولی چڑھایا ویسی توں اسا ہوا شاید وہ خجی اسا منڈو ہی پڑ سٹوں ہاں بابا. اے میسم تیمار کو جڑا پتہ لگا جو اے خجی میری شہادت دا سبب بننا ہے جڑا وضو کریا تے وضو دا پانی بچیا ای خجی دے منڈی چ دے کے آکھیا کیڑا نہیں ہو سی تو جوان تھی سے تے میرے سردار دا کول سچا ہو تقریباً تھوڑے نہیں تھی گن زیارات تو واپس آیا. کئی وچ بڈھڑے ہیں جڑے تینوں خجی دکھاؤ سہی جتھاں میسا میں تیمار کو میں کہ سہی 1600 سال تھی گن میں کتوں گنا وا خجی برکہ محبت علی وچ کھنجور بھی چند ہے کاروبار یوں پنڈ دا کیتے تواری زبان ہی کھڑا پڑتا جنہ پتہ لگے جو میں سولی چڑھنا ہے کھنجور دے درخت نال بت کاروباری کھجور دا کرن لگ گئے. علی علیہ السلام گزرے تے ڈٹھا پریشان بیٹھے سرکار فرمائے تیرے چہرے دی پریشانی دسیندی ہے تو بکھ ہے تے کو فاقہ ہے تو ونج گھر کھانا کھا تیری پنڈ جانے میں علی جانا. جنہ کو نام علی چنگا لگتا ایک دفعہ ہاتھ بلند کر کے حیدری ویچن بیٹھے تے او گھر لگا گیا میسم میں تیمار شاہ جی گھر لگا گیا تے علی عظمت کھڑا دسیندا لفظ کو آرام نال کھڑا پڑھدا میسم میں تیمار گھر لگا گئے علی میسم دی جا تے میسم دی پنڈ بیٹھا تے او بندہ آیا جے کو علی پچدا نہیں تو ڈٹھا بھی علی علیہ السلام بیٹھن ہوا کہ مولا میں بکھاں سرکار فرمائے مول گھن کے میں بڑے طریقے نال تے بڑے سلیس طریقے نال تے بڑی مختصر جی جامع جی مجلس پڑھنا چاہنا اے مولا بکھا سرکار فرمائے مول گھن کے کھاونی ہے یا مفت کھاونی ہے ہوں اگر مولا اگر مول کھاونی ہوندی تو تواڈے دروازے تے آوا سرکار فرمائے چا گھن ای لفظ دی قیمت پیا سے وطن تے گھننا چاہندے جڈا چاون لگا نا بابا دل وچ خیال ہے علی بیٹھے لجپال وچ کیوں نہ ہوئے کوئی بیا فراڈ کرا مولا کلا بکھانا اولاد بکھیے
ای لفظ کی مدری وے نو تے کالے میں کو منبر دی عظمت دی قسم ہے علی فرمائے سارا ٹوکرا چا گھن مگر ہک گل یاد رکھیں علی بھی یاد ائی نہ تو رجسے نہ نسل رجسی یہ ٹر گیا میں سم کھانا کھا کے والا یا میں ٹائم جو منگے ہن کو میں کھڑا رہا تو کو چنگا نہ لگ سا نہ پچھلا کو نہ اگلا کو یہ ٹر گیا تے میسم واپس آ گیا ڈٹھے سے نہ ٹوکرے نہ پنڈے اچھا ہوں میں ڈٹھے بھی ساری کچی چک بھی رواج بن گئے صحیح ہوتا یہ اج کل بئی لائن تے لگ گئے باہر دا ذاکر ہوئے تو بعد خیر نال اتنا ہی ہاتھ ہوں اصل بھی حال ہے تھوڑے جنازہ کوئی سوہندے ہیں تو کہیں جوان کو گانا بجنا ہونے تو مسجد دے بوہے تے آسان ہے بد کوشش کیتی کرو اصل جو اتنی محنت بزرگ سا کو سمجھا گئے تھی سن تاون کیتا کرو اصل تو داد ہی مانگے مولا نہ ٹوکرے نہ پینڈے ات تسا مولا علی نال نہ بولو ہاں تو نہ والا پیچھا ولو ہاں ان کے چہرے تے تبسم ہے علی دے قدمائیں تے بوسا دے کے دے مولا لج بالی کر چھوڑی نے سرکار پر میں بھوکا ہی تے بس گھن گئے مولا تسا تو جان دیا وے پنڈ میں اداری کی دی تے گلی چوک چوں دا گھر ہے جکو میں شام تو پہلے قرضہ دے بنا علی پر میں گھبرا نہیں وے لگا ون اس سامنے پہاڑی ہوں پہاڑی دے نال ایک پتھر پیو سی پتھر کو میں علی دا سلام دے اپنے آپ کو آدھا ہوئے دیہاڑے بدل گئے علی آج لجپالی چے دیہاڑے بدل گئے یہ بہندا پہ خوش بہندا پہ کیونکہ علی دے منن لائی جان دائی سامنے پتھر آ گئے تے پتھر کو آکس میرا سردار علی سلام پیا دیندا آئی یا علی مدد آخیس اجا مدد دی وطن والے دال نہیں مکی تے پتھر سونے دا بن ہے حیدری چاہ کے ہک لفظ بھی راز ہی چاہتا چاہ کے ٹورے سنارے کو لے گھن وہ کہ جائیں بڑھائے میں جاننا ہے میری ستا نسل نہیں گھن سکتی علی اللہ جو ہی ہوں کہ سارا نگن اتنا اے تروڑ چاہ اتنا ٹکڑا تروڑ چاہ جتنا میرا قرض ہے شاہ جی مالک پوتر کو رانگلا بھی لفظ آدھا پیاں سنارے کو ہک ٹکڑا دے کے اصلا تو سوں وات راز اچ گال پیا کرنا پچھا کی ہم جنا آئی اصلا وہ کلو جو ہی سونا یا دو کلو ہے اسا کیوں منجنا آئی علی علیہ دی شان پی ادس نہ اٹھائی ون کے رکھے جتھو چایا ہس نماز مولا دے پیچھے پڑھنا تے مسجد وچ آ بھائی علی دی عظمت کھڑا نہ سینا جیڑا شیعہ قبر وچ علی دا بابا وارث کیویں بن سی جدا مسجد وچ پہلا قدم رکھس کیڈا خوش نصیب میسم جن دے چہرے دی تلاوت کر کے علی بھی یاد ہے او میسم خوش نظر بھی آن ہے قرضے لہ گئے نہیں وہ کہ مولا قرضے لہ گئے تے الحمدللہ خوشحال ہی تھی گیا سرکار جیزا چاون کیتے پہ فرمیندے نو بچدا سونا تیرے کول ہوندا تیریاں ستاں نسلاں چ غربت نہ راویا جڑے بندے سر سٹیندے بندے تھوڑے جے سر چوائے اے ستاں نسلاں چ غربت نہ راویا ہائی علی دے منن والا قدمائیں تے بہت سارے کہہ دے مولا میں کوئی غریب ہاں جدے ہی کوئی مشکل بنسی پتھر گوان کے آکھنا تا صرف یا علی مدد پوند ای علی دے پتر دا کفن کوئی نہیں دی دا برکا دو لفظ دا ہک بند پڑھ دا حاضری مکمل سمجھائے بابا مالک رزق دتی کوٹھیاں بنگلے بابا کاراں نہ بنا منت کرندا ہر جا تے ویزا لوا کے سدھا کربلا شام لگا وے مالک دھی دتی ای دھی گنا اللہ کے پاکستان وچ چادر گن کے دھی دے ہاتھ تے رکھ کے اکھے سامنے اوندی ذریعہ آ گئی ہے جے ہر بازار وچ منگے اندر لگی وانی دے پیرا والے پاسو چادر رکھ کے آ تو ساڈی خاطر چھتری شہر وچ رلی ہے ہزاراں چادراں
جیویں نسیم عباس آزادار سید، ہزاراں چادراں مین گیٹ تے لٹکیاں ہوئیں، کائیں مذہب دی بے پرد عورت، منور شاہ جی کائیں مذہب دی بے پرد عورت، اگر میری سین دی قبر تے پئی وہندی ہوے نا، خدا منہ جھنکا نہیں دیندے جی میں علی دیاں دھیاں ہر بازار وچ جلیاں تڑی لڑ دی ہاں دی قسم خدا ہاتھ بن کے آ دین جیڑی چادر آدھی اتو لہا تے سر تے کر سامنے اون دی قبر ہے جے دے بھرا 18 ہیں منگ دی ہر شہر وچ بے کفن حسین، یہ سارے بزرگ گی میں آدھے ہیں ہن تو نوہاں دے تردے لوکاں بے پاپا سے گن گئے گریے دے رنگ ہی بدلا دیتا ارمان لگ دے بے کفن حسین، بے وطن حسین، بے وارث حسین، جیندہ اپنا کفن کوئی نہ، آج زمانے کو کفن پیا دیندے غریب تو غریب بندہ شاہ جی بنجے نا بھی یا کوئی تبرکات گھنے نہ گھنے کوشش کریں دے جو میں کفن کربلا دا گھنے بنجا یہ دی گرمی علی دیاں دیاں کو پرسہ دے منا لائک سید ہے وہاں کہ جدہ میں کربلا گیاں پہلے مسجد دیچ اعلان کی تس میں غریباں کوئی سید کو زباری کراوے راجن پور دا سید ہی لوگاں چندہ کٹھا کر کے پاسپورٹ بنوا کے بھیج رہی تھا تے جدہ کربلا گیا نا مولا دی ذری کو چمکیا کس مولا ہر کوئی تیری دھرتی دا کفن گھن مولا کوئی سبب بناویں آ کفن تمہیں یاد آم جو تیری دھرتی دا پاواں یاد جدہ میں مین گیٹ دے آیا بارو ایک عالم میں جڑا ہتھ چ کفن چاہی کھڑائی میں دینا حقل مار کیا کہ اس کفن گھن وہاں کہ میں کو عربی فارسی جی سمجھ نہ آئی میں نالا لے بندے کو پوچھا تو عربی فارسی جان دے یہ رو کے کیڑی گل کھڑا دے عالم ہوں کہ تے کو آدھا کھڑے ہوں دے نا آدھا کفن کے نواز جہاں دی لاش ترائے دی ہاڑے دھوکتے پہ بھرا نیزے دی چونجتے بین بین پلانے اٹھتے ہر بازار اچ منگ دی گئی چادر پڑھ دا گیا قرآن ایک ایو جیاں شہر ہے جیندہ نا ہے ڈیر آئے رہب یہ دی تفصیلی جوانجا تھا ڈیر سارا ٹائم میں رہب ہوں کو یک حسین ست بچڑے گھنا رہی تھی ان ملنگ بابا چچا تریہ نسل ہی جان دی ہیں اے جدہ اندے شہری چاہے ایک پک لگ گیا جو میں اجڑ گیا اے بی بی آکھے تری مولا دا فرمانی جدہ اوکھا ویلہ ہوئے قرآن دی تلاوت کرو اے قرآن چاہ کے چھتے بیٹھو پڑھتا ہے جیڑے بزرگ بیٹھے ہو سمجھ گئے ہو جو میں کتنے لفظ چھوڑ کے بزرگاں دا بند پڑھنا چاہنا جیڑے چھتے چڑھے سورت کاف دا واقعہ بھی پڑھتا ہے بزرگا یہ پاسے نہ لو گلی جواز ہے یہ اپنا بند کر میں دا سون میں کی میں پڑھتا ہوں ہاں جی بغیر دھڑ دے نیزے تے سر سوار پڑھتا قرآن دے بس اے پوڑیاں تو نہیں لتا سیڑھیاں دا آسران اس گدہ زمین تے جھڑے تے حسین دے سارا لسانگ اچ ہتھ پاتے سے جڑا وین کی تے 100 سال پرانا بندے زیادہ تر میرا بابا تبرک حسین چاہ پڑھ دے ہیں انہاں دا ثواب انہاں دے نامہ مالی چوبے این آکے حسین دے سانگ علی اے جلدی نال حلائی سارا لسانگ تے آدھا کھڑے توں کتھوں دا وسدہ کو دستا سائی کہلے جرم دے بچ انہ شام یا ساب سارے ماتم کرو میرے نال وعدہ کرو تا ہک بن میں ہو ری پردہ سیدہ دا منبر دی قسمیں انہوں جلدی نال رہم دی دوڑی اتھائیے جتا حسین دی
ਰਸਮੀ ਕਨਾਲੀ ਦੀ ਰੋਂਦੀ ਖੜੀ ਆਈ ਇਹਦੀ ਦੀ ਗੱਲ ਚ ਮੈਂ ਪਾਤੀ ਐ ਆਦੀ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇਰੇ ਸਾ ਤੇਰੇ ਕੰਨ ਜ਼ਖਮੀ ਕਿਉਂ ਐ ਤੇਰੇ ਕੰਨਾਂ ਚ ਖੋਨ ਕਿਉਂ ਐ ਤੇਰੇ ਰੁਖਸਾਰ ਦਾ ਰੰਗ ਨੀਲਾ ਕਿਉਂ ਐ ਰੁੰਨੀਏ ਛੋਟੀ ਬਤੂਲ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੀ ਤਕਦੀਰ ਦੀ ਮਾਰੀ ਇੱਕ ਮੰਜ਼ਲ ਤੇ ਮੈਂ ਕਾਫਲ ਤੋਂ ਰਹਿ ਗਈ ਆ ਉਹ ਮੈਂ ਮਾਸੂਮ ਜੋ ਹਮ ਮੈਂ ਦੇ ਗੋ ਲੜ ਕੀਤੇ ਉਹ ਮੇਰੀਆਂ ਫੁੱਫੀਆਂ ਵੀ ਜਿਹੜੇ ਮਾਤਮ ਕਰਦੇ ਪਾਇਓ ਆਦੀ ਸੱਜੋ ਦਿੱਤੇ ਪਾ ਕਰ ਤੂੰ ਪਹਿਲੇ ਹੱਥ ਸ਼ਿਮਰ ਦੇ ਮੈਂ ਆ ਗਈ ਆ ਮੈਂ ਕੁੰਘੋੜਾ ਨਾਲ ਭਜੇਂ ਰੀਏ ਤੂੰ ਜਾ ਜਾ ਜੀ ਬਾਬਾ ਉਹ ਮੈਂ ਕੁੰਘੋੜਾ ਨਾਲ ਅਲਾ ਲਾਨਤੁਲਾ ਹਿਲਕੋ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਸਾਹਿਬਾਨ ਸਾਰੇ ਨਵਾਜ਼ੇ।